انصاری برادری چونکہ صحابہ کے بعد جڑے مدینہ طیبہ دے سن انہاں نوں انصار کہا جاندا ہے، جڑے مکے والے سن انہاں نوں مہاجرین کہا جاندا ہے۔ مگر مدینہ طیبہ دے اندر ایک برادری انصار حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دا جڑا خاندان سی نا، انہوں بنو نجار محلہ کہا جاتا سی، بنو نجار۔ چونکہ ایک کپڑے بنا دے سن نا، کھڑیاں تے کپڑے بنا دے سن، کپڑے بون دے سن، اس بات انہوں نے نجار کہا جاتا تھے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اشارہ محلہ چونکہ بنو نجار محلہ کہلاتا سی، یعنی انصاریاں دا محلہ، جڑے محلے چ نبی پاک تشریف لگی آئے۔ اور حضرت عیسیٰ علیہ السلام نے کہا سی نا من انصاری اللہ، کون ہے جڑا اللہ واسطے میری مدد کرے؟ انصار کہتے ہیں انہوں جڑا مدد کرے، یہ نبی دے مدد کرے۔ میرے نبی جدو مدینہ طیبہ آئے تھے حضرت ابو ایوب انصاری کے گھر پرونے بن کے آئے، یاد ہے نا جی واقعہ؟ جب حضور مدینے آئے تھے ہر چودھری کا دل کرے کہ نبی پاک میرے پرونے بن، سارے مدینے والے رستیاں سے کھڑے تو میرا ایمان کہتا سارے آخرے ہونگے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے۔ دل کرتا میرے گھر حضور آ جانے میرے محلے آؤ، کدھر کرتا ہاتھ کر دو میں ایک نہیں دو میں ہاتھ اس طرح نہیں کرنے، اس طرح کر کے جو کاسا نہیں ہوتا سوالی دا۔ اچھا کھڑے کر، اکھیاں بند کر لو، اکھیاں بند کر کے ہاتھ اونچے ہاتھ اونچے رکھو، اونچے گنبد خضرا دا تصور کرو، جدا دل کرتا میں نبی پاک نو دعوت دیواں، میرا نبی ایڈا سخی ہے کو بلاوے تے حضور آوندے ضرور نے۔ ہن ایتھے ہاتھ رکھ کے نا کتنا زور لگا سکدے ہو، او سارا زور لگا کے نا مل کے پڑھیے کدی غریباں دے محلے یا۔ ان میں تواڈی آواز رہی پور والے، ادوکی والے، ناصر پورا والے، رائے پور کون والے، تواڈی آواز میں سننی ہے، اونچا بول کے پڑھیا جے کدی پانی پان لگے شرمایا کرو، جھوٹ بول لگے شرمایا کرو، جتی تے موبائل چوری کرن لگے شرمایا کرو، بھئی نبی دیا ناتا پڑھ دے کادا شرمانا۔ سارے بلند ہاتھ کر کے اچھی آواز نال مل کے نبی پاک دی نال ہاتھ لگا کے آکھو کدی غریباں دے محلے یا۔ رسول اللہ
میری سواری دیا موارا چھڑ دیو اینو پتہ میں کہڑے گھر دا پرونا بننا ہے پتہ چلیا جڑے دن سواری تے میرا نبی بہ جائے اونوں بھی پتہ لگ جاندا ہے کہ میں غیب جنوں آکھدے نے اس اونٹنی نوں پتہ لگ جاندا نبی کہڑے گھر دا پرونا بننا ہے نوجوان سواری ٹردی آ رہی ادھر ابو ایوب انصاری اپنے کمرے دی نکر چ پہ روندے نے عرض کردے نے کملی والیا کلی بھی کوئی نہیں سنیا بڑا غریب میری حویلی بھی کوئی نہیں میرے کول بڑیاں جائیداد بھی کوئی نہیں نہ امیراں نہ سنیا میں بڑا بچایا نہیں ہوں تیریاں دواں پہ ٹھیک نہ اے ہر ساجا پراونے کدے میرا پرونا مر جا کدے روتے والے آکھدے نے تیری یاد پئی تڑپام دیے تیری یاد پئی تڑپام دیے لالیاں چھڑیاں تیری یاد پئی تڑپام دیے دروازے تے کھلو گئی لوگاں نے آکھیا ایوب باہر آؤ خدا دے عرشاں دا پرونا تیرا پرونا بن کے آ گیا نالے دروازہ کھول دینا نے روندے نے نالے کہندے نے میرے گھر بھی کبھی آؤ میرے گھر روشنی ہوے جدا دل کردا میرے نبی گھر آ جا ہاتھ کھڑا کرو بھائی جدا دل سارے اپنی اپنی عزیزاں میرے نبی نو پیش کر لو لفظ بہانے نبی پاک نو بلا لو کملی والے کرم فرما دین او میرا کملی والا بڑا لجپال جے او کسے دی جھوٹی تے کار نہیں ویکھدا کسے دا رنگ تے دی برادری نہیں ویکھدا او میرا نبی بڑا لجپال ہے نا دے عبداللہ ورگے گورے نو نا دے او جے کرم کرتے آوے بلال ورگے کالے تے کر دیندا ہے او نا دے اپنے نو نا دے تے ابو جہل ورگے رہ جاندے او دے آوے تے فارس سلمان نو بلا کے دے دیتا ہے ان جدا جدا دل کردا نبی آ جا ہاتھ کھڑا کر کے لہرا کے نبی پاک دی بارگاہ تے عرض کرو میرے گھر بھی کبھی آؤ میرے گھر روشنی ہوے میرے گھر کبھی آؤ میرے گھر روشنی ہوے بچھا دیواں نہ دل اپنا کہ آمد آپ دی ہوے بچھا دیواں نہ دل اپنا کہ آمد آپ دی ہوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خدمت شان مصطفیٰ تاجدار ختم نبوت بس پھر کدے صحیح نہ ہوں طبیعت میری بس میں تو بہت زیادہ پڑھ کے میں گھروں نیت کر کے نہیں کرتی میں 30 منٹ تقریر کرنی وہ بھی میں ترنم تو بغیر کر کے آؤں پر یہ تھوڑا پیار سے تو کروا لے گی میرے کو ورنہ میں صرف 10 منٹ واسطے ایسے طبیعت اتنی زیادہ خراب سی کہ میں سوچ بھی نہیں آ سکتا کہ میں تقریر کر سکاں گا مگر اللہ کا شکر ہوگی سر پھر کدے انشاءاللہ آ کے سنا دیں گے پھر
جدو جدو نبی پاک نے مکہ فتح کیتا نا تے مکہ شہر فتح کر کے نا نبی پاک چند دن مکے رہے توجہ ہے ان انصاری کہتے ہیں ساڑی شان سمجھناو تو توڑی شان نبی پاک نے جدو اپنا داد کا شہر مکہ فتح کیتا نا 10 سال بعد حضور مدینہ تو لوٹ کے مکے آئے مکہ فتح کیتا پھر چند دن حضور مکے رہے نا تے مدینے والے صحابہ نو انصار نو یہ لگا کہ وہ نبی پاک اپنے شہر آگے نے فتح ہو گئے تو وہ نبی پاک نے مکے رہنا ہے آپس اتنے صحابہ نو انصار مدینے والے گلہ کر لگ پہ کہ نبی پاک نے ہنو مکے رہنا ہے ہن مدینے تے نہیں جانا نا نبی پاک نے جدو سے بعد دی خبر ملی تو نبی پاک نے سارے مدینے والے نو بلایا فرمایا او انصاریو جدو مکے والے میں پتھر مارے سا نا تو سا میں اودو سہارا دیتا سی تو میری مدد کی تھی فرمایا تو یہ سوچ رہے ہو کہ ہن میں مکے وساں گا فرمایا نہیں قیامت تک میں محمد تہاڈے وچ رہاں گا فرمایا او انصاریو میں محمد قیامت تک تہاڈے وچ رہاں گا پھر نبی پاک نے مکہ دوبارہ چھوڑیا تے جا کے مدینہ طیبہ انصار وچ میرے نبی نے ساری زندگی گزاری تے ویکھ لو اج بھی کملی والے مدینے میں ہیں کہ مدینے والے انصار جڑے سن نبی پاک دا انہاں نال اتنی محبت سی حضور علیہ السلام نے احادیث وچ انصاریاں دی بڑی شان بیان کیتی بڑی شان بیان کیتی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے متعلق نبی پاک نے بڑی بڑی احادیث بڑی خوبصورت ارشاد فرمائیاں تو اے انصاری جڑے نے اے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے میزبان بھی نے انہاں حضور دی میزبانی کیتی تے اج بھی وہ ویکھو نا کبوتر او جڑے مدینے رہندے نے او جڑی کبوتری نے انڈا دیتا سی نا غار ثور دے بعد تے حضور علیہ السلام دی حفاظت دی اللہ کریم نے انہوں سبب بنایا او کبوتری دی نسل جو آج بھی کبوتر گنبد خضرہ تے رہندے نے تے میں نے سچی دسو جڑے جانور نبی پاک نہ پیار کرے رب قیامت تک وہ دی نسل اتھے آباد کر دیندے تے جنہاں انصاریاں رج رج محمد دی خدمت کیتی ہوئے رب انہوں نے کیسی ایسا ناتا کیتی ہم کیا تو اے انصاری برادری کے لیے انہوں نے میزبان رسول کیا جاتا ہے اے نبی پاک دے میزبان نے میں جدو مدینہ شریف جاواں نا رمضان شریف تے افطاری دا ویلا ہوندا تے میں ویکھنا کہ کم از کم 10 لاکھ انسان ایک وقت افطاری کرتا ہے مسجد نبی اور اس تو بھی زیادہ تعداد ہو جاتی بعض دفعہ 29 لاکھ غالباً میں پچھلے مرتبہ سنیا کہ 29 لاکھ لوگوں نے آخری رات مسجد نبی کی گزاری 29 لاکھ لوگوں نے تے مدینے والے نے انہوں نے مہمان نوازی کی تے میں اتھے کھلو کے سوچنا واہ ہوئے مدینے والے 15 صدیاں دے بعد تسی نبی تے پرونے نال اتنا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تو سعودو کی نہ کو پیار کیتا ہوگا یہ میزبان رسول نے انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میزبانی کی تھی انصاریاں نے بڑی خوشبخت قوم ہے اللہ انصاری برادران رو سلامت رکھی کہنے نے آخر تے ماں دی شان دا ایک شعر سنا دیو عارف کریم رحمت اللہ علیہ فرما دے میں ماوا والے بھائی ماوا والے ماوا دیکھ لے فریاد لے جاندے پرویاں والے رو رو آتے چپ کر جاندے یہ سا فرما دے میں مویاں والے رو رو آتے چپ کر جاندے بے شک مغرور لذت دے دی پاوت دناوا والی پھر ملب دی دنیا اندر الفت والی اے پھر ملب دی دنیا الفت والی جنہ دے ماں پہ زندہ نے اللہ انہوں نے صحت و عافیت والی زندگی اولاد نو ادب دی اور خدمت دی توفیق عطا کرے
جنہاں دے ٹر گئے اللہ انہاں دی قبر منور کرے محمد عنایت مرحوم صاحب اللہ انہاں دی قبر منور فرمائے شاہد صاحب اور انہاں دی ساری ٹیم جنہاں نے اس محفل مبارکہ دے انعقاد کیتا اللہ انہاں دی کاوش کو قبول فرما کے میرے کثیر اور سارے سالمات اللہ ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و صحابہ